لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. إلا وأنتم مسلمون. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقه قولي. رب زدني علما رب زدني فهما رب زدني عملا. أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم من همزه ونفخه ونفثه. بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا كتب عليكم الصيام كما كتب على الذين من قبلكم لعلكم تتقون. ہر قسم دی حمد و ثنا تعریفات کبریائی بڑائی بادشاہی اور ہر قسم دی وڈیائی اللہ وحدہ لا شریک دی ذات واسطے خاص ہے. جس اللہ رب العزت دی ذات نے انسان نو اس دنیا دی اتے اشرف المخلوقات دی حیثیت دے نال پیدا فرمایا. اس تو بعد اللہ رب العالمین نے ساڈے تے ایک ہور احسان فرمایا کہ پیدا کیتا تے مسلمان دے گھر پیدا کیتا. اس تو بعد اس رب نے ساڈے تے ایک ہور اپنی رحمت برسا دیتی کہ اللہ نے اس گھر پیدا کیتا کہ جس گھر تے وچوں سانو عقیدہ توحید بھی مل گیا. تے سب تو وڈا جڑا اللہ رب العالمین دا احسان ہے. اللہ رب العالمین فرماندے نے لقد من اللہ علی المؤمنین، اسی مومنہ تے احسان کیتا
احسان ہے کہ اللہ رب العالمین نے مینوں تے تساں نوں محبوب پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دا امتی بنا دیتا۔ میرے بھائیو، ساری زندگی، ایک سال نہیں، ساری زندگی اگر اس ایک اللہ رب العالمین دا اسی احسان دا بدلہ دئیے نا کہ اللہ رب العالمین نے سانو محبوب پیغمبر دا امتی بنا دیتا ہے، تے ساری زندگی سجدے تے پہ کے اللہ دا اسی شکر ادا نہیں کر سکتے۔ اللہ رب العالمین دی مختصر حمد و ثنا تو بعد بے شمار لا تعداد ان گنت بے حد و حساب درود و سلام سید الاولین والآخرین، امام الانبیاء والمرسلین، امام المجاہدین والمتقین، امام الحرمین والقبلتین، و کل کائنات دے سردار میرے تساں دے دلان دی بہار سیدنا جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی تے۔ ساتھیو، الحمدللہ ثم الحمدللہ، رمضان المبارک دا مہینہ بڑے نصیباں والے تے مقدراں والے نے او لوگ کہ جنہاں نوں اللہ تعالیٰ نے دوبارہ تندرستی دے اندر، زندگی دے اندر رمضان المبارک دا مہینہ نصیب فرما دیتا ہے۔ کہ کائنات دے پاک نبی فرماندے نے کہ جس بندے نو اے مہینہ نصیب ہو گیا ہے نا، تے پھر اس بندے نے اپنے گناہاں دیاں معافیاں مانگ کر کے نا رب کولو جنت نہیں لے لینا، ان دے تو وڈا بد قسمت بد نصیب بندہ ہی کوئی نہیں۔ میرے بھائیو، اے جڑا قرآن پاک ہے نا، قرآن پاک، اللہ اکبر، یا اللہ سانو قرآن پاک نال سچی محبت سے سچا پیار کرن دی توفیق عطا فرما۔ اے بڑی عظیم کتاب ہے، برکت والی، لیکن اج اسی مسلمان اس کتاب نو کنڈ کر بیٹھے، اس کتاب دے نال سانو محبت کوئی نہیں۔ اے اسی ایک عادتاً رمضان چ نا بندے کہندے جی میں 10 قرآن پڑھ لے، ایک بندہ کہندا میں 20 قرآن پڑھ لے، ایک کہندا میں جی 25 قرآن پڑھ لے۔ تو میرے ویرا نہیں، نہ تعداد پوری کر، ایک سپارہ پڑھ لے، سمجھ کے پڑھ لے، اس سپارے تے عمل کر لے۔ اللہ دی عزت دی قسم اٹھا کے کہنا، آسمانہ والا رب کہندا ہے مینوں تیرا ایک پارا پڑھیا، سمجھ کے پڑھیا، اندے تے عمل کیتا، اے انہا کہ پسند آیا، میں زندگی دے سارے گناہ معاف کرتے جنت دا تینوں مالک بنا۔ قرآن پاک لا یستوی القاعدون من المؤمنین، جدو یہ قرآن پاک دی آیت نازل ہوئی نا کہ جڑے گھراں چ بیٹھے نے تے جڑے میدان جہاد چ نے وہ برابر نہیں۔ اللہ اکبر۔ عبداللہ ابن مکتوم نبینا صحابی میرے محبوب پیغمبر دے کول آ گیا تے درد دل سنان لگ پیا، یا رسول اللہ لا یستوی القاعدون من المؤمنین، اے قرآن پاک دی آیت کہ گھراں چ بیٹھے تے میدان قتال والے برابر نہیں۔ اللہ دے محبوب پیغمبر میری آنکھاں کو نہیں، آج میری آنکھاں ہوندیاں تے میں بھی میدان جہاد چ ہوندا۔ اللہ تعالیٰ نو اس نبی نے صحابی دی ایک گل اینی کہ چنگی لگی، زید بن ثابت رضی اللہ تعالیٰ نو کاتب وحی نے کہندے نے میں سونے نبی دے کول بیٹھا تے میرا اے جڑا پٹ ہے نا سونے نبی دے پٹ دے تھلے ادھروں آسمانہ تو نا اللہ رب العالمین نے وحی نازل فرما دیتی۔ عبداللہ ابن مکتوم نبی نے صحابی دی دل دی تمنا، اللہ دے محبوب پیغمبر اگر میری آنکھاں ہوندیاں نا تو میں بھی میدان قتال سے جاندہ، میدان جہاد سے۔ آسمانہ والے رب نو اینی کہ اے گل اے ادا پسند آئی، جبرائیل علیہ السلام آ گئے، لا یستوی القاعدون من المؤمنین غیر اولی الضرر۔ زید بن ثابت رضی اللہ تعالیٰ نے کہندے نے چند کلمات وہی دی اترے ہیں، میں دس لگیا بوجھ، لو انزلنا هذا القرآن على جبل لرأيته خاشعا متصدعا من خشیت اللہ۔
جنوں اسی اج نا قرآن پاک نو فر پڑھی آنے پتہ ہی کوئی نہیں۔ زید بن ثابت رضی اللہ تعالیٰ عنہ کہندے نے جدو اے تھوڑے جے کلمات آئے نا قرآن پاک دا تھوڑا جا ٹکڑا آیا کہندے نے کہ میری اے جڑا پٹ سی نا ران سونے محبوب پیغمبر دی ران دے تھلے سی تے جدو وحی دا نزول شروع ہویا نا تے مینوں انج لگیا سی کہ میرا اے پٹ کیما بن جاوے گا، لوتھڑے اٹھ جاون گے، اینا میرے تے بوجھ پیا تے میں بڑا پریشان ہویا۔ چند منٹ بعد جدو وحی دا نزول ختم ہویا نا تے پھر مینوں سکون تے آرام آیا۔ اے قرآن جیڑی ساڈی مذہبی کتاب سی نا جنوں اج مسلماناں نے کنڈ کیتی، لا یستوی القاعدون من المؤمنین غیر اولی الضرر، اللہ قرآن دے نال سچی محبت کرن دی توفیق عطا فرما، یا اللہ قرآن دے نال پیار کرن دی توفیق عطا فرما۔ تو میرے ساتھیو میں نا مسئلے سانو سارا ہی پتہ، کیڑا مسئلہ ہے جندا سانو نہیں پتہ، لیکن میں آج تواڈے سامنے نا لعلکم تتقون، اے ڈر جاؤ، اے مسلمانوں ڈر جاؤ، اے ڈر جاؤ، اس موضوع تے نا میں چند گزارشات کرنا چاہنا تے میں اللہ کو دعا کرنا، یا اللہ میں بھی بڑا گنہگار، اللہ سارے پاپی بیٹھے اسی گناہاں نال پرے ہاں، اللہ قبولیت دی کڑیے جمعے دا دن ہے، رمضان دا مہینہ ہے، اللہ سونیا روزہ رکھیا آیا، اللہ ساڈے ساریاں دے چھوٹے وڈے گناہ معاف فرما دے تے یا اللہ جویں اج اس مسجد بیٹھے ہیں نا یا اللہ بیت اللہ دی حاضری نصیب فرما، یا اللہ مسجد نبوی دی حاضری نصیب فرما تے سونیا ربا کل میدان محشر والے دن سونے محبوب پیغمبر دے حوض سے اکٹھیاں کر کے اللہ سونے نبی دی ہتھوں حوض کوثر دا پانی پینا نصیب فرما۔ اللہ اکبر میرے بھائیو، فکر لعلکم تتقون، بچ جاؤ، ڈر جاؤ۔ سعد بن معاذ رضی اللہ تعالی اندے چ نا ایک بڑا سبق ملدا ہے انہاں واسطے جڑے 5 وقت دے پکے نمازی نے، تہجد گزار نے، اللہ تو ڈرن والے نے، لیکن ایک انہاں تے خامی ہے، کمزوری ہے۔ اے میں جڑی تہنوں اے واقعہ سنان لگیا نا دعا کریا جو اے واقعہ سن کے اللہ سانو عمل کرن دی توفیق عطا فرمائے۔ سعد بن معاذ میرے محبوب پیغمبر دا صحابی، میرے سونے نبی تے ہاتھ تے کلمہ پڑھیا، بیعت کیتی، 30 سال دی عمر چے 30 سال دی عمر چے کلمہ پڑھیا، میرے سونے نبی دے ہاتھ تے بیعت کیتی نا میرے سونے نبی دا صحابی بن گیا۔ 36 سال دی عمر چے وفات پا گئے، 6 سالہ زندگی با مقصد اسیہ جدی پشتی مسلمان بیٹھے ہاں، 6 سالہ با مقصد زندگی گزاری سعد بن معاذ نے۔ میرے محبوب پیغمبر حضرت ابوبکر صدیق، عمر فاروق، حضرت عثمان، حضرت علی مدینے دی اندر آسمانہ تو سید الملائکہ جبرائیل علیہ السلام تشریف لے آئے۔ میرے محبوب پیغمبر جلدی دے نال اٹھے، میرے سونے نبی بڑے تیز سے چلے، ابوبکر صدیق نال نے سونے محبوبو اس تو پہلا تسی کدے انج نہیں چلے، خیر تے ہو گئی نا۔ آقا فرماندے نے ہنے آسمانہ تو جبرائیل علیہ السلام آئے نے تے مینوں کہندے نے سونے محبوب اے تے دسو نا اج مدینے چ تہاڈا کیڑا صحابی وفات پا گیا ہے؟ کائنات دے پاک نبی فرماندے نے خیر تے ہے نا۔ جبرائیل علیہ السلام فرماندے نے سونے محبوبہ اللہ رب العالمین دا عرش جھوم گیا ہے، اللہ نے او جڑا فوت ہویا ہے ان دے استقبال واسطے تیاریاں شروع کروا دتیاں نے۔ کائنات دے پاک نبی فرماندے نے ابو بکر میرا سعد بن معاذ بیمار سی، سید الملائکہ فرماندے نے سونے محبوبو تہاڈا سعد وفات پا گیا ہے۔ میرے سونے نبی گئے سعد بن معاذ دے گھر گئے نا، جدو گھر سے داخل ہوئے کمرے دے اندر داخل ہوئے، سعد تے انہاں دا بیٹا ہے، تیسرا بندہ کو نہیں، لیکن میرے محبوب پیغمبر دا انداز کیے آقا انج کر کے گیا جویں بندہ راہ سے گزردا ہے۔ میرے سونے نبی بیٹھ گئے کہ ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ کہندے نے سونے محبوب اس گل دی سمجھ نہیں آئی، کمرہ خالی ہے، سعد تو ان دا بیٹا ہے تے سونے محبوب تسی تے اس انداز نال گزرے جویں رش ہے۔ جدو اے سوال کیتا تے کائنات دے پاک نبی میرے تیرے پیر و مرشد جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرماندے نے ابو بکر سارا کمرہ فرشتیاں دے نال بھریا پیا ہے، ابو بکر
جتھے میں بیٹھا اللہ دی عزت دی قسم اٹھا کے کہنا فرشتے دا پر سی فرشتے نے پر چکیا تے میں محمد اتھے بیٹھ گیا 6 سالہ زندگی مسلمانوں اور نوجوانوں میرا پیغام ہے 6 سالہ زندگی با مقصد گزاریے آسمانہ والے رب نو کنی کو پسند آئی آسمانہ تو فرشتے آ گئے ان جنازہ اٹھایا ایک صحابی نے کندھا دیتا جدو کندھا دیتا تے اس تو بعد میرے سونے نبی دے کول چلا جاندا ہے اللہ دے محبوب پیغمبر سعد بن معاذ 36 سالہ کڑیے نوجوان ہے میں 4 پائی نو کندھا دیتا ہے تے مینوں وزن ہی محسوس نہیں ہویا آقا فرماندے نے میرے پیارے صحابی ایک کندھا تے فرشتیاں نے دتے ہوئے نے اے میت نو فرشتیاں نے اٹھایا ہویا ہے 6 سالہ زندگی با مقصد پھر ایتھے ہی بس نہیں کائنات دے پاک نبی فرماندے نے میرے سعد بن معاذ نے ایسی زندگی گزاری آسمانہ والے رب نے آسمانہ تو میرے سعد نماز جنازہ واسطے 70,000 فرشتے بھی کل دیتے نے اللہ سانو مسلمان بنن دی توفیق عطا فرما اللہ سانو مومن بنن دی توفیق عطا فرما تے شانہ کیوں ملیاں عزت مقام کیوں ملے آج جیڑی میں ایک تنو گل دسن لگیا اور جننے بھی بیٹھے نے اپنے دل دی تختی تے لکھ لیا جو اندی اپنے گھر دے اندر اپنے بیٹیاں نو اپنے بھراواں نو اپنے رشتہ داراں نو گلاں سنایا جو اسی مرنا ہے اسی مسلمان ہاں قبر دی کاٹی بڑی اوکھی جو اور میدان محشر دا دن بڑا اوکھا جو اور جہنم دی کاٹی بڑی اوکھی جو سعد بن معاذ انج کر کے نا میرے سونے محبوب پیغمبر صحابہ دے وچ بیٹھے نے تے آقا فرماندے نے او میرے ساتھیو او بندہ جنوں موت بھی نہیں آئی حساب و کتاب بھی نہیں ہویا میدان محشر بھی نہیں سجیا تے کسے نے کوئی جنتی دیکھنا ہے صحابہ کہندے نے اللہ دے سونے محبوب پیغمبر او کیڑا مقدراں والا ہے آقا فرماندے نے انج کر کے ویکھو جیڑا بندہ ہن آوے گا او جنتی ہے صحابہ کہندے نے انج کر کے منہ پیچھے کیتا نا تے اے انصاری صحابی سعد بن معاذ کھبے ہاتھ چ جُتی پھڑی ہے وضو کیتا ہے تے داڑھی چ پانی دے قطرے ڈگدے پے نے اللہ یا اللہ سانو سونے نبی دی داڑھی رکھن دی توفیق عطا فرما اے مسلمانوں کل میدان محشر والا دن سونے نبی دی حوض تے اگر سونے نبی نے ایک ہی سوال کر لیا میرا امتی سے مینوں اپنا نبی مندا سے تے اللہ نے مینوں سب تو سونا بنایا سی تے تینوں پھر میرا چہرہ چنگا نہیں لگدا سی اے داڑھی کٹوا کے گندیاں نالیاں گٹراں چ سٹ کے یودوں سارا جیسا چہرہ بنا کے شیشے چ مسلمان اے نوجوان شیشہ ویکھ کہندا میں ہن سونا اے توبہ کر لو موت دا کوئی پتہ نہیں کر لو توبہ جڑے داڑیاں کٹوا دے نے اے اللہ دے سونے نبی نے اگر یہ سوال کر لیا اوے میرے امتی تو میرا بڑا دعویٰ کردا سی محبت دا تے داڑھی کیوں نہیں رکھی سی میں سونا نہیں لگدا سا اے میری سنت سی سنت بھی نہیں ہے اے فرض ہے اللہ جڑے مسلمان داڑھی کٹوا دے نے یا اللہ انہاں نوں داڑھی رکھن دی توفیق عطا فرما صحابہ کہندے نے اسی نا انج کر کے ویکھیا تے انصاری صحابی بہرحال واقعہ تے لمبا ہے نا میں آخری گل کرنا چاہنا ایک صحابی اندے گھر چلا گیا یار میں تیرے کول مہمان ہاں تے انہیں کہا جی ٹھیک ہے 3 دن تے 3 راتاں گزاریاں اس تو بعد نا واپس آ گیا انہیں ویکھیا میں بھی نماز تہجد پڑھنا اے بھی پڑھدا ہے اے سونے نبی دے پیچھے نمازاں پڑھدا ہے میں بھی پڑھنا جو معاملات ہیں وہی میرے نے واپس جان لگیا نا تے کہندا یار میں تے ایک کام آیا سا لیکن میرا وہ کام نہیں ہویا وہ کہندا کی کام یار اللہ دے سونے نبی نے تینوں جنت دی بشارت دیتی ہے میں ویکھنا چاہندا سا تو کیڑے کام کرنا ہے اے کہندا پھر بہ جا جے اے گل پوچھنی ہے تے بہ جا جڑا میرا سینہ ہے جڑا میرا دل ہے اے مسلماناں پراواں واسطے پاک تے صاف ہے او کینہ کو نہیں او بغض کو نہیں او عداوت کو نہیں اللہ دی عزت دی قسم اٹھا کے کہنا نماز اپنی جگہ اے ایمان دا حصہ ہے قرآن پڑھنا اپنی جگہ حج کرنا اپنی جگہ روزے رکھنا اپنی جگہ ساریاں عبادتیں تے فرض نے نا تے ایمان دا حصہ ہے لیکن اپنے دل نو مسلمان پرا دے واسطے صاف کر لے او کینہ کٹ دے او بغض کٹ دے او محبتاں پھر لے ساریاں تو چنگا سمجھ اپنے آپ نو نہ چنگا سمجھ اپنے آپ تو ساریاں نو چنگا سمجھ کائنات دے پاک نبی فرماندے نے ہاں سعد بن معاذ دی اے نیکی ہے کہ میں نو جنت دنیا تے جنت دی بشارت دے دیتی ہے دل صاف کر لو بغض کینہ کٹ دیو اپنے مسلمان پرا واسطے میرے بھائیو لعلکم تتقون ڈر جاؤ امام ابن جوزی رحمہ اللہ تعالی اج ساڈے پلے کی ہے کچھ بھی نہیں
गुनाहों तो अलावा कुछ भी नहीं। इमाम इब्ने जौज़ी रहमतुल्लाह भी 2000 किताबां दे मुसन्नफ ने, 2000 मजहबी किताबां लिखियां। मुहद्दिस ने, इमाम ने 20,000 यहूदियां नूं कलमा पढ़ाया, 1 लाख मुसलमानां नूं तौबा करवाई, 1 लाख मुसलमानां नूं तौबा करवाई जेड़े गुनेगार सन। अल्लाह दी याद दिला के डरा के उन्हां नूं जन्नत दा मुसाफिर बना दिता। ते एक दिन ना अपने शागिर्दां च बैठे ने ते कहंदे ने, शागिर्दो जदों तुसीं अल्लाह दी जन्नत च चले जाओ, अल्लाह अल्लाह या अल्लाह सानू सारियां नूं बगैर हिसाबो ही जन्नतुल फिरदौस से दाखला नसीब, अल्लाह साडे जितने भी फौत शुदगान ने, अल्लाह साडे माई बाप ने, अल्लाह जुमे दी घड़ी है, अल्लाह रोजा रखिया, अल्लाह है ते पापियां लेकिन अल्लाह हथ बन के इतराफे जुर्म करने, अल्लाह असी सच्ची तौबा करते पे, अल्लाह ये तौबा कबूल करके साडे वालदैन दियां कब्रां नूं जन्नत दे बगीचे बना दे, अल्लाह उन्हां दियां कमियां कुताहियां मुआफ फरमा दे, या अल्लाह बगैर हिसाबो जन्नतुल फिरदौस से दाखला नसीब फरमा। अपने शागिर्दां नूं पता की कहंदे ने? कहंदे ने, मेरे शागिर्दो जदों तुसीं अल्लाह दी जन्नत च जाओ ना, अगर इमाम इब्ने जौज़ी रहमहुल्लाह उत्थे जन्नत च नजर ना आवे ते अल्लाह कोल सवाल करे जो मेरे पेरे तेरे पल्ले की है? 20,000 यहूदियां नूं कलमा पढ़ाया, 1 लाख गुनेगार मुसलमानां नूं मुसलमान बना दिता, 2000 किताबां लिखियां, हदीसां पढ़ांदे पे ने, लेकिन कहंदे ने मेरे शागिर्दो अगर मैं अल्लाह दी जन्नत च नजर ना आवां ते रब कोल सवाल करे गो, या अल्लाह इमाम इब्ने जौज़ी जेड़ा अल्लाह दा वली बंदा सी जन्नत च नजर नहीं आ रहा, इन्ने अल्फाज कहने ते रोना शुरू कर दिता है। 20,000 यहूदियां नूं कलमा पढ़ाया, 1 लाख गुनेगार मुसलमानां नूं मुसलमान बना दिता, जन्नत दा मालिक बना दिता, लेकिन रोन लग पे। आया तू भी रोया कर, अल्लाह दी इज्जत दी कसम में उठा के कहना, आसमाना वाला रब है ना जेड़ा, रब्बुल आलमीन ने जेड़ा बंदा तन्हाई दे अंदर कल्ला बह के उनदे अगे रोना शुरू कर देंदा है। मैं ते हदीस पाक च पढ़िया है, मेरे तेरे पीरो मुर्शद जनाबे मुहम्मद रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया, एक बंदा 70 साल की उम्र से पहुंच गया है, दिन रात गुनाह ही गुनाह कीते ने, उनके नामा माल च नेकियां ही कोई नहीं ना, बड़ा वड्डा गुनेगार है ना, ते आसमाना वाला रब कहता है वो कल्ला बह के तन्हाई दे अंदर अपने गुनाहां नूं याद करके जहन्नम दी अग नूं याद कर लवी, मेरे अज़ाबां नूं याद कर लवी। आसमाना वाला रब कहता है ये सारियां चीज़ां अगे रख के एक पानी का कतरा अपनी अख चो जमीन ते तू गिरा दे, जहन्नम दी अग नूं मैं तेरे ते हराम कर देवांगा। ऐने एहसान लक़द मन्नल्लाहु अलल मुमिनीन, अल्लाह ने सोने नबी दा उम्मती बनाया। दूसरी हदीस सुनो, मेरे महबूब पैगंबर ने फरमाया जेड़ा बंदा ये अमल नहीं कर सकता, ये अमल नहीं कर सकता, अपने गुनाहां नूं याद करके एक पानी दा कतरा जमीन ते नहीं गिरा सकता, आसमाना वाला रब कहंदा ना गिरा, इंज ही कर लेना, अपने गुनाहां नूं याद करके मेरी जहन्नम दी अग नूं याद करके एक पानी दा कतरा अपनी अख चो कढ के अपने चेहरे तक लिया के तू विखा दे, मैं आसमाना वाला रब तेरे ते भी जहन्नम दी अग नूं हराम कर देवांगा। एक पानी दा कतरा अल्लाह कहंदे ने ऐ चेहरे तक लाया। तीसरी हदीस सुनो, मेरे महबूब पैगंबर फरमाते ने एक बंदा पानी दा कतरा जमीन ते नहीं गिरा सकता, अपने चेहरे तक नहीं लिया सकता। हदीस पाक दे अल्फाज ने मक्खी दे पर दे बराबर, और मक्खी दे पर दे बराबर, आसमाना वाला रब कहंदा है ओए मक्खी दे पर दे बराबर, और तू बड़ा पापी है, बड़े बड़े गुनाह कीते ने, लोग छुप के मैनू पता है या तैनू पता है, लेकिन एक गल दस देना, आसमाना वाला रब कहंदा है ओ बंदिया मैं तेरे अब्बा ते पर्दा पाया है, ते तू चाहना है मैदाने माशर वाले दिन भी तेरे अब्बा ते मैं पर्दा पा देवां, फिर दुनिया ते तू मेरे बंदियां दे अब्बा ते पर्दा पाया कर, किसे दे ऐब ना दस्या कर, ऐब दस के खुश ना होया कर, तू ऐब दसना है जेड़ी तेरी नेकियां वाली थैली है उन्होंने थल्लों सुराख हो जाता है, सुराख हो के जिंदे बारे तू खुश हो के बड़े फखर दे नाल दसना है मियां वो ते इंजे वो ते इंजे तू खुश होंदा पिया। आसमाना वाला रब कहंदा ओ बंदिया जेड़ियां तेरियां नमाज़ां ने जेड़े तेरे रोजे ने वो एक थैली च बंद सन, जदों तू एक मुसलमान दे ऐब दसने शुरू कीते ने तेरी ओ थैली चों
اللہ نے سوراخ کر دیتا جدو تو بولدا پے او سوراخ چو تیریاں نیکیاں انہوں منتقل ہو رہی ہیں اپنے آپ تو ان دا نقصان کردا پے حالانکہ تو ان دا فائدہ کر رہا ہے اپنا نقصان کر رہا ہے آج توبہ کر لو کسے مسلمان پرا دے کنڈ پیچھے ان دی گل نہیں کرنی ان دے عیب نہیں دسنے محبوب پیغمبر فرماندے نے مکھی دے پردے برابر اللہ کہندے نے پانی دا قطرہ سما کے تو وکھا دے تیرے تے بھی جہنم دی اگ نوں حرام کر چوتھی حدیث اللہ تو کڈا غفور الرحیم ہے اللہ تینوں امت محمدیہ نال کنا پیار ہے اوے میں تو سارے گناہ کر کر کے تھک گیا لیکن آسماناں والا رب پھر بھی ویندا پیا او میرے بندے آ توبہ کرتے صحیح تیری توبہ کرن چ دیر ہے میرے معاف کرن چ دیر کوئی نہیں سونے محبوب پیغمبر نے فرمایا ایک بندہ اتنے کام نہیں کر سکتا آقا فرماندے نے کلا بہ کے تنہائی دے اندر اپنے گناہاں نو یاد کر لیا کر اپنے گناہاں دی ویڈیو چلا لیا کر اپنی زندگی گزاری ویکھ لیا کر اے سوچ لیا کر اللہ میں تے بڑے بڑے گناہ کیتے اللہ میں ایسے گناہ کیتے جے میں اپنے والدین دے سامنے پتہ لگ جاوے جے میرے بیوی بچیاں نو پتہ لگ جاوے میری بیٹی مینوں باپ ہی نہ آکھے میرا ماں باپ مینوں اولاد ہی نہ آکھے اللہ تو کنا چنگا ہے اللہ میں تیری زمین تے رہ کے اللہ اکھاں وی تو دتیاں اللہ سب کچھ تو دتا اللہ بے شمار تیریاں نعمتاں کھا کھا کے اللہ میں پھر بھی تیرے نال آڈے لاندا رہا اللہ تیریاں بغاوتاں کردا رہا اللہ کہندے نے بندیا کچھ نہیں ہوندا میں تے رب ہاں مینوں غفور الرحیم آندے نے میرے بندیا اے تینے عمل نہیں ہوئے تے نہ کر تو انج کر لینا کلا بہ کے انج کر کے ہاتھ پھلا لے میرے کو دعا منگ لے دعا منگ دیا ایک واری رو نالا منہ بنا کے تو وکھا دے جہنم دی اگ نو تیرے تے بھی حرام کر دے مانگا یا اللہ اللہ جنت کی سوکھی سانو پتہ ہی کوئی نہیں اسی جنت حاصل کرن واسطے دسو میری گل دا غصہ نہ کرے جو جدو اسی رب کو دعا مانگنے اللہ جنت دے دے دسو اس قابل ہے کہ ایسے عمال ہے کہ کہ اسی رب کو جنت منگیے سانو شرم محسوس نہیں ہوندی رب کو جنت منگنے ہیں تے آنے اللہ سونے نبی دے چہرے پاک دا دیدار فرما دس اے تیری آنکھ اس قابل ہے کہ سونے نبی دا پاک چہرہ ویکھ سکے اسی تے اس آنکھ نو جھوٹا کیتا اے پاک آنکھ اللہ پاک سونے محبوب پیغمبر پاک اللہ دی جنت پاک تے دس نا سوچیا کر جدو اسی یہ دعا منگنے سانو ادو شرمندگی نہیں آندی اللہ میں تے پار تے لمے لمے تے پل پل تے اللہ تیریاں بغاوتاں کرنا گناہ تے گناہ کیتی جانا تے پھر کنے دعوے نال اسی فکرنا کہ اللہ جنت بھی دے دے اللہ سونے نبی دا امتی ہاں اللہ سونے نبی دا دیدار بھی کر دیں اللہ حوض کوثر تے سونے نبی دے ہتھوں حوض کوثر دا پانی پینا بھی نصیب فرما دے ٹھیک نا اسی مسلمان اللہ یا اللہ مسلمان بنن دی توفیق میرے بھائیو سچی گل مکے دے چودھری مکے دے کافر مکے دے سردار انہاں نو پتہ ہویا نا کہ پاکستان دا مسلمان لا الہ الا اللہ محمد رسول اللہ پڑھ لین تو بعد اپنی من مرضی دی زندگی گزارے گا تے مکے دے چودھری بھی کہہ دے منا لا الہ الا اللہ محمد رسول اللہ انہاں نو پتہ سی اگر کلمہ پڑھ لیا تے سونے نبی دی غلامی چ زندگی گزارنی پوے گی آقا کی فرماندے نے الدنیا سجن المومن و جنت الکافر میرے محبوب پیغمبر نے اپنی نبوت والی پاک زبان چو کی ارشاد فرمایا حدیث پاک دے الفاظ جو الدنیا سجن المومن اے مومن واسطے دنیا قید کرنا ہے اسی دعا مانگنے اللہ میرے پتر نو ایم پی اے بنا یا اللہ میرے پتر نو ایس ایچ او بنا اللہ کوٹھی دے دے محل دے دے سونے نبی نے فرماندے نے الدنیا سجن المومن و جنت الکافر اور مومن واسطے دنیا قید خانہ ہے کافر واسطے جنت عبداللہ بن عباس رضی اللہ تعالیٰ عنہ اللہ اکبر کبیر 10 سال دی عمر تے نماز عشاء پڑھی تے سیدہ میمونہ اپنی خالہ سونے محبوب پیغمبر دی بیوی عشاء تو بعد نا اپنی خالہ کو گئے کہندے نے خالہ
رات گزارنی ہے. 10 سال دا بچہ ہے, 10 سال دا بچہ جو 10 سال دا. تے سیدہ میمونہ فرماندیاں نے وے بیٹا کی کرنا ہے؟ میں ویکھنا چاہنا محبوب پیغمبر دی نماز تہجد, میرے سونے نبی نماز تہجد کیویں پڑھدے نے, قیام کنا لمبا کردے نے, قرآن کنا پڑھدے نے, تے اللہ اگے کیویں روندے نے. 10 سال دا بچہ, 10 سال دا. سیدہ میمونہ فرماندیاں نے وے پتی وے پانجے رہن واسطے جگہ کونی, امام الانبیاء دا کر جو, میرے سونے نبی دا کر جو, ایک 10 سال دے بچے دے رہن واسطے جگہ کونی. پھر میں تینوں ایک میسج دے دیواں, پینا دا کھا کے محل نہ بناویں, او پینا دا وراثت دا حصہ کھا کے کوٹھی نہ بناویں, اوے حرام دے پیسے کما کے کوٹھی نہ بناویں, اوے حرام دے پیسے کما کے بیٹے نو گڈی لے کے نہ دیویں, ایک مرلے دا مکان بنا لویں, 2 مرلیاں دا مکان بنا لویں, امام الانبیاء دا مکان جندا میں تے تو کلمہ پڑھیا ہے. سونے محبوب پیغمبر دا گھر کڈا کسی نا. سیدہ میمونہ فرماندیاں نے اپنے بھانجے نو 10 سال دا بچہ ہے, کہندے نے بھانجے رات رہن واسطے جگہ کوئی نہیں. عبداللہ بن عباس کہندے نے خالہ جی اجازت دے دیو, میں کمرے دے نکرے لگتے بہ کے رات گزار لواں گا, میں رات نو سونے نبی دا قیام ویکھنا چاہنا. سیدہ میمونہ نے اجازت دے دیتی. میرے محبوب پیغمبر آئے, آرام کیتا, میرے سونے نبی اٹھے, میرے محبوب پیغمبر اٹھے. کون؟ جنہ دیاں خطاواں اللہ نے معاف کر دیتیاں, جنہ واسطے اللہ نے جنت بنائی ہے نا. لیکن یا بسم اللہ الرحمن الرحیم قرآن کی کہندا ہے, یا ایھا المزمل قم اللیل الا قلیلا نصفہ او انقص منہ قلیلا او زد علیہ ورتل القرآن ترتیلا. میرے سونے نبی اٹھے نماز تہجد واسطے. عبداللہ بن عباس کہندے نے میں سونے نبی نو وضو کروایا, میرے سونے نبی نے اللہ اکبر نماز تہجد شروع کر دیتی. عبداللہ بن عباس کہندے نے میرا وضو بھی نہیں ٹوٹیا سی, اور 10 سال دا بچہ جو تسی آکھو گے کیویں ہو سکتا ہے, لیکن اج موبائل دا دور ہے. 10 سال دے بچیاں نو موبائل دے دو, اللہ دی عزت دی قسم اٹھا کے کہنا ساری رات اس بچے نو نیند نہیں آوے گی, ساری رات موبائل چلاوے گا. نماز فجر ہو گئی ہے, تو موبائل نہ لے. میں اللہ دے گھر چ بہ کے بڑے وثوق نال کہندا پیا اس بچے نو نیند پھر بھی نہیں آوے گی. 9-10 سال دا بچہ جو موبائل دے دیو ساری رات نہیں سوے گا. عبداللہ بن عباس کہندے نے میں سونے نبی دے کھبے پاسے کھڑو گیا, میں بھی کیا اللہ اکبر. میرے سونے نبی نے انج کر کے مینوں پکڑیا تے سجے پاسے کر لیا, نماز تہجد پڑھی. اللہ سانو بھی نماز تہجد ادا کرن دی توفیق عطا فرما. آج جڑا رمضان دا مہینہ ہے نا, من قام رمضان ایمانا و احتسابا غفر له ما تقدم من ذنبه. اللہ رب العالمین فرماندے نے اوے میرے بندیا رمضان دے مہینے چ نماز تراویح چ 1 گھنٹہ تو تھک لویں, تھکاوٹ برداشت کر لویں. اے جڑی 1 گھنٹے دی تھکاوٹ میرے دربار چ کنی عالی شان بن جاوے گی, اللہ جی کیویں پتہ لگے گا. محبوب پیغمبر فرماندے نے تو رات نو قیام دے اندر نماز تراویح دے اندر قرآن سن لیا کر, جے تھکاوٹ محسوس ہوے تے برداشت کر لیا کر. تے آقا فرماندے نے آسماناں والا رب کہندا ہے غفر لہ ما تقدم من ذنبی, تو 1 گھنٹہ اوکھیا کر لویں. اللہ کہندے نے میں زندگی دے تیرے سارے گناہ ہی معاف کر دیواں گا. قیام کریا کرو, انج نہ آکھیا کرو روزہ بغیر تراویح تو ہو جاندا ہے ٹھیک ہے, لیکن قرآن سنیا کر, قرآن پڑھیا کر, تھکاوٹ محسوس کریا کر. عید تو بعد تھکاوٹ مک جاوے گی, تیرے نام اعمال چ نیکیاں نہیں مکن گیاں. اے اوکھا ہو لے اے نوجوانوں, اے بچیو, میرا اے میسج ہے جننے بھی بیٹھے نے رات نو نماز عشاء تو بعد نماز تراویح اس انداز نال پڑھیا کرو. اللہ ایک مہینہ ہے ایام معدودات, اللہ گنتی دے دینے. اللہ 11 مہینے اپنی من مرضی دی زندگی گزاری ہے. 1 مہینہ آسمانہ والا رب کہندا ہے رات نو قرآن سن لیا کر, اے تیرے گناہ بھی معاف ہون گے, تیرا نام اعمال نیکیاں نال بھی بھریا جاوے گا. تے جدو قبر دی کاٹی چ جاویں گا ادو بھی یہ قرآن تیرے کم آوے گا.
ਜਿਹੜੇ ਬੰਦੇ ਨਾ ਇਹ ਸੁਸਤੀ ਦਾ ਇਜ਼ਹਾਰ ਕਰਦੇ ਨੇ ਯਾਰ ਰੋਜ਼ਾ ਤੇ ਹੋ ਹੀ ਜਾਂਦਾ ਤੇ ਤਰਾਵੀਆਂ ਨਹੀਂ ਪੜ੍ਹਦੇ ਅੱਜ ਨਾ ਇਹ ਥਕਾਵਟ 1 ਘੰਟੇ ਦੀ ਏ 1 ਘੰਟੇ ਦੀ ਥਕਾਵਟ ਮੈਂ ਇੱਕ ਗੱਲ ਕਰਨ ਲੱਗਿਆ ਅੱਲਾਹ या अल्लाह सानू मुसलमान बनने की तौफीक अता फरमा अल्लाह सानू मुसलमान बनने की तौफीक अता फरमा ओए मेरे भाईओ ईमान दा तकाजा है साडा ईमान बड़ा कमजोर है इमरान खान वजीर आजम नवाज शरीफ वजीर आजम MP MN आना होवे अल्लाह दी इज्जत दी कसम असी सारा दिन उन्हां दे इंतजार च जाया कर देने आ असी रातां जाया कर देने आ ओए आसमानां वाले रब ने मेहमान महीना भेजिया ही ना इंदी कदर कर आसमानां वाला रब कहता है 1 घंटा तू कुरान की थकावट महसूस कर लिया कर ओ बर्दाश्त कर ले तेरे मरण तो बाद कुरान तेरियां मेरे हाँ तेरियां सिफारिशां भी करेगा। अब्दुल्ला बिन अब्बास रजी अल्लाह तआला कहते ने सोने नबी ने नमाज़ तहज्जुद पढ़ी तो सैयदा मैमुना आ गई ते आका फरमाते ने अब्दुल्ला किवें आया सी अब्दुल्ला किवें आया सी सैयदा मैमुना फरमांदियां ने सोने महबूब रात नूं तुहाडी नमाज़ तहज्जुद वेखण वास्ते रात नूं तुहाडा क़ियाम वेखण वास्ते आया सी नमाज़ तहज्जुद दे वक़्त इमामुल अंबिया ज़ीनत काबा जनाब मुहम्मदुर रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम हुणे 9-10 साल दे बच्चे वास्ते की दुआ करते ने मेरे सोने नबी ने जदों ये गल सुनी ना अल्लाह दे महबूब पैगंबर फरमांदे ने अल्लाहुम्मा फक्किहु फिद्दीन व अल्लिमहुल किताब अल्लाह इस बच्चे नू दीन दी समझ आता फरमा ते मुफस्सिर कुरान बना दे अल्लाह कुरान दा इमाम बना दे ते अल्लाह ने फिर अब्दुल्ला बिन अब्बास नू मुफस्सिर कुरान बना दिता ते ये कुरान दी बरकत जो ये कुरान दे नाल प्यार जो सईद बिन जुबैर रहमतुल्लाह तआला ताबी ने ये कहंदे ने अब्दुल्ला बिन अब्बास दी जो वफात हुई ना ते तैफ दी बस्ती दे अंदर हुई ते कहंदे मैं नमाज़ जनाजा पढ़िया नमाज़ जनाजा मैं पढ़िया ते जदों नमाज़ जनाजा उठाया कब्रिस्तान गए ना ते कब्र दे कोल मैयत नूं जदों रख दिता ना कहंदे ने आसमाना तो ना एक परिंदा आया अजनबी इस तो पहला असी वो परिंदा इस जमीन ते वेख्या ही कोनी सी सईद बिन जुबैर रहमतुल्लाह फरमाते ने कि वो जिहड़ा परिंदा है ना वो आके बैठ गया बैठन तो बाद वो कफन दे अंदर दाखिल हो गया असी अपनी अखां दे नाल फिर बाहर निकलदा नहीं वेख्या अब्दुल्ला बिन अब्बास नूं कब्र ते दाखिल कर दिता मिट्टी पा दी कब्र दी एक साइड तो आवाज आनी शुरू हो गई साहबा ने कन ला के वेख्या ना ते कुरान चो की आवाज कब्र चो की आवाज आ रही ने ए कुरान पाक या अय्यतुहन नफ्सुल मुतमइन्ना इरजिई इला रब्बिकी राज़ियतम मर्ज़िया फदखुली फी इबादी वदखुली जन्नती कब्र चो कुरान पढ़न दियां आवाज़ां आ रही ने कुरान पढ़िया कुरान पढ़िया करो रोजाना रात नूं नमाज़ इशा तो बाद हर बंदा अपने घर जाके अपनी बीवी नूं सद अपने बेटियां नूं सद अपनियां बेटियां नूं सद जिन्ने घर दे अफराद ने घर च उन्हें कुरान रख ते रात नूं सौण तो पहला सूरत मुल्क दी तिलावत कर असीं हां मुसलमान कुरान रखिया एक घर च रखिया भी उत्ते बच्चे बच्ची दा हथ ना पहुंच गुस्ताखी ना हो जाए क्या मोबाइल बच्चियां दे हथ दिते ने ते वो कारीगर बन गए ने अगर ये कुरान बच्चियां दे हथ च हुंदा ते वो कुरान दा हाफिज ते आलम ते कारी ना बन जावे बाप दा कसूर तू अपनी औलाद दा सज्जन नहीं है दुश्मन कोठियां बना दित्तियां महल बना दिते गड्डियां ला दित्तियां पढ़ा के अफसर बना दिता कहंदा फर्ज अदा हो गया नहीं फर्ज अदा नहीं होई अखां दी ठंडक असीं आने ना औलाद अखां दी ठंडक बने अखां दी ठंडक केड़ी औलाद हुंदी है जिन्नू तू नमाज़ी बना के कुरान पढ़दा है दाढ़ी रखी है इस्लाम ते चलदा है ओ तेरे मरण तो बाद तेरी अखां दी ठंडक एक ना जन्नत दी गल मैं सुनानी है उस तो बाद इंशाअल्लाह टाइम हो गया मेरे महबूब पैगंबर ना जंगे खैबर दा वाक़या है अल्लाह सानू सारियां नू शहादत दी मौत नसीब फरमावे मरना तो है ही है ना कोई बंदा नहीं बच सकता मरना है हर बंदे ने मरना है ते अनकरीब ही मरना है कुछ 100 साल 1000 साल नहीं जिन्ने आप बैठे हैं ना 50 साल तू उत्ते
یہ تو ساہ کا ہی نہیں پتا ہے، باہر جاندے ہی موت آ جائے، لیکن پھر بھی نا 30 سال کیونکہ جیڑی ہن جا رہی عمر ہے 70-80 اینی جا رہی ہے، تے قبر چ پھر ساری نا اللہ نے 4 جہان بنائے جو 9 مہینے دا پہلا جہان ماں دے پیٹ دا ان دی اسی بڑی حفاظت کرنے، اس تو بعد ماں دے پیٹ چ باہر آ گیا بڑی ان دی تگو دو ہے، بچے دی پرورش بڑا خیال کرنے ہیں، تے تیسرا جہان قبر دا پتہ ہی کون ہے، چوتھا جہان یا جنت یا دو، 4 جہان جو انسان دے، 2 جہاناں دی سانو فکر ہے تے 2 جہاناں دی سانو فکر ہی کونی، تے او جہان پتہ نہیں قبر چ کنی دیر سونا پر مدتوں قبر میں رہنا ضرور ہے، پتہ ہی کوئی نہیں، تے پھر اس تو بعد میدان معاشر تو بعد اللہ نے جنت بنائی، جنت بڑی سوکھی جنت بڑی سوکھی اللہ نے دیتی امت محمدیہ واسطے۔ بہرحال نا جنگ خیبر دا واقعہ ہے، 1400 صحابہ محبوب پیغمبر دے نال نے، تے چلدیاں نا سفر جاری ہے، تے میرے محبوب پیغمبر نوں نا ایک بکریاں دا چروایا پہاڑ دی چوٹی تے بکریاں چراندا نظر آ گیا، ایک بندہ سی، ایک بندہ۔ میرے محبوب پیغمبر نے صحابہ نو کہا میرے صحابہ اتھے بیٹھ جاؤ، میرے سونے نبی پہاڑ دی چوٹی تے چڑھ گئے، بکریاں دا چروایا انہوں اپنے کول بلا لیا، میرے سونے نبی نو جاندہ نہیں، میرے سونے نبی دا تعارف کوئی نہیں نا، آقا فرماندے نے جے 5-10 منٹ دے دے میں تے تیرے نال گلاں کرنیاں چاہنا، اے بکریاں دا چروایا میرے سونے نبی دے سامنے بیٹھ گیا، کنے نصیباں والا، اللہ ہے تے گنہگاراں، اللہ ہے تے پاپیاں، اللہ ہاتھ بن کے سوالے، اللہ مینوں تے نہ سارے نو سونے نبی دے دیدار نصیب فرما دے، اللہ اس قابل تے نہیں ہے گے، پر اللہ تو بڑا غفور الرحیم ہے، تیری رحمت بڑی وسیع ہے، اللہ اسی اج سچے دل نال توبہ کر دے پیا، اللہ میں بھی توبہ کرنا، اللہ سارے بھی دل سے توبہ کر لو، اللہ اسی بڑے بڑے گناہ کیتے، اللہ بڑیاں تیریاں نافرمانیاں کیتیاں، اللہ لیکن اج قاری صاحب دستے پہنے ہو توبہ کر لو، اور توبہ دے دروازے کھلے جو، اور رب نو توبہ بڑی پسند جو، اللہ بڑا راضی ہوندا جو، اللہ اسی دل چ سارے ہی توبہ کر دے پیا، اللہ میں بھی سچی توبہ کر لئی، اللہ اینا سارے نے سچی توبہ کر لئی، اللہ ایک اپنی رحمت اللہ مہربانی فرما، اللہ کل میدان محشر والے دن سونے محبوب پیغمبر دے ہتھوں اللہ اے توبہ کرن دی وجہ تو سونے نبی دے ہتھوں حوض کوثر دا پانی پینا نصیب فرما دے، اللہ اے توبہ کرن دی وجہ تو اللہ سونے نبی دے چہرے پاک دا دیدار نصیب فرما دے، میرے سونے نبی نے او بکریاں دے چروائے نو اپنے کول بٹھا لیا، میرے سونے نبی نے سب تو پہلا اللہ دی ربوبیت دا تعارف کروایا، عقیدہ توحید دسیا، اس تو بعد میرے سونے نبی نے اپنا تعارف کروایا، پھر میرے سونے نبی نے جہنم دیاں گلاں کرنیاں شروع کر دیتیاں، اللہ سانو سارے عذاب جہنم کو محفوظ میرے محبوب پیغمبر نا مسجد جی آپ مسجد سے بیٹھے نا، مسجد نبوی سے بیٹھے سن نا، صحابہ بھی بیٹھے، زوردار دھماکہ ہویا، صحابہ کانب گئے، میرے سونے نبی بھی ڈر گئے، صحابہ کہندے نے یا رسول اللہ اینا زوردار دھماکہ، آقا فرماندے نے اللہ رب العالمین نے آج تو 70 سال پہلے جہنم دے کنارے تو ایک پتھر جہنم چ سٹیا سی، تو جہنم دیاں تیواں طے کردہ آج 70 سال تو بعد جہنم دی تہ تک پہنچیا ہے، تے اللہ رب العالمین نے مدینے دے اندر مسجد نبوی دے اندر او پتھر دی آواز مینوں تے تانوں سنا دتی، گناہ کرن لگیا سوچ لیا کر 70 سال او پتھر نو لگے نے جہنم دی تہ تک پہنچن واسطے، اے میں تے تو کنے کمزور کنے ماڑے ہاں، او ساڈے کمرے چ مچھر آ جاوے تے سانو نیندر نہیں آندی، اے نہ گناہ کریا کر لے توبہ، منگ لے معافیاں، پکا نمازی بن جا، حج نا اے سارے اسی بیٹھے ہیں، ہائے رزق، ہائے پیسہ، ہائے میری دکانداری، ہائے میری نوکری، ہائے میری اولاد، میں نہ کیتا میری اولاد دا کی بنے گا، اللہ کہندے نے اولاد دا نہ سوچ، اے سوچ مرن تو بعد تیرا کی بننا ہے، اپنا سوچ قبر سے تیرا کی بنے گا، بازار کھلے، اللہ اکبر اللہ سب سے بڑا ہے، بازار کھلے کس وجہ تو پیسے، اللہ کہندے نے نہیں، فارمولہ میں دس دینا، وَلَوْ أَنَّ أَهْلَ الْقُرَىٰ 9واں پارہ سورۃ الاعراف آیت نمبر 96
96 ولو ان اہل القرى آمنوا واتقوا لفتحنا علیہم برکات من السماء والارض. آسمانہ والا رب کہندا ہے اے شہراں والے کلمہ پڑھ لین تو بعد میرے کول ڈر جاون, ڈرن تو بعد لفتحنا علیہم برکات من السماء والارض. اللہ کہندے نے ڈر جاؤ. کی مقصد ہے؟ جدو اذان آوے سارے کام چھڑ کے مسجد آ جاؤ. اللہ اگر یہ کام کریں گے کی ہوئے گا؟ قرآن جو قرآن ہے فارمولا رزق دا رب نے جڑا دسیا اسی اندے تو ہٹے بے برکتی پریشانیاں مہنگائی مصیبتاں. اللہ کہندے نے ڈر جاؤ. جدو تسی ڈر جاؤ گے نا بازار بند ہوں گے مسجداں بھریاں ہون گیاں. لفتحنا علیہم برکات من السماء والارض قرآن ہے. اللہ کہندے نے میں آسماناں تے زمیناں چ برکتاں دے تیرے واسطے سارے دروازے کھول دے. اج اسی رونے آئے مہنگائی اونوں گالاں کڈنے اونوں گالاں کڈنے اسی دروازے تے آپ بند کیتے نے. کیوں بند کیتے نے؟ اللہ اکبر. اللہ تو سب تو وڈا. حی علی الصلاۃ آجا مسجد چ آجا نماز واسطے. حی علی الفلاح. کامیابی ملنی ہے تے مسجد چ ملنی ہے, کامیابی ملنی ہے تے نماز چ ملنی ہے. اچھا میرے سونے نبی نے نا جنم دیاں نو گلاں دسیاں تے آخر دے اندر میرے محبوب پیغمبر نے جنت دیاں گلاں کرنیاں شروع کر دتیاں. جنت دیاں گلاں کردیاں میرے محبوب پیغمبر نے فرمایا کہ تو میرے ہاتھ تے بیعت کر لویں کلمہ پڑھ لویں تے اللہ نے جنت چ بڑیاں خوبصورت حوراں وی بنائیاں نے. جیسے بکریے دے چروائی نے او تے نوکر سی نا غریبڑا جا سی نا ماڑا سی کمی سی نا. انہیں جدو کہا کہ سونے نبی نے حوراں دی تعریف کیتی اینیاں خوبصورت حوراں تے یکدم بولدا ہے دنگ رہ جاندا ہے کہندا اللہ دے محبوب پیغمبر او حوراں مینوں بھی مل سکدیاں نے. میرے سونے نبی بڑے ہی خوش ہوئے. آقا فرماندے نے ہاں میرے ہاتھ تے بیعت کر لے کلمہ پڑھ لے جویں میں آکھاں اوویں زندگی تو گزار لویں. لے اے گل مسلمانوں پلے بن لو. سونے نبی نے فرمایا او بکریے دے چروائے نوں جویں میں آکھاں اوویں تو زندگی گزار لویں. میں اللہ دا سچا نبی تیرے نال وعدہ کرنا کل میدان محشر والے دن رب کولو جنت بھی لے دیواں گا تے جنت دیاں حوراں بھی لے دیواں گا. انہیں کلمہ پڑھیا. کلمہ پڑھ لین تو بعد سونے نبی فرماندے نے بکریاں کدیاں نے فلاں یہودی دیاں نے. آقا فرماندے نے جا دے آ. اللہ دے سونے نبی اگر میں دین گیا تے انہیں مینوں واپس نہیں آن دینا. آقا فرماندے نے اچھا ہوندا ڈیرا کدھر؟ کہندا اللہ دے سونے نبی اے پک ڈنڈی اون دے ڈیرے وال جاندی. میرے سونے نبی نے فرمایا ساریاں بکریاں دا منہ ادھر کر دے. منہ ادھر کر دیتا. آقا فرماندے نے ایک پتھر چک. یہ کہندا میں پتھر چکیا. میرے سونے نبی نے کہا پتھر مار. یہ کہندا میں پتھر ماریا. پتھر مارن دی دیر ساریاں بکریاں نے دوڑنا شروع کر دیتا. یہودی دے گھر پہنچ گیا. نواں مسلمان میرے سونے نبی دے قافلے دا راہی بن گیا. جنگ خیبر تے پہنچ گیا. جہاد شروع ہو گیا. مسلماناں دی کافراں دی جنگ جاری ہے نا. تے جدو جنگ رکی نا صحابہ بھی شہید ہوئے. تے میرے سونے نبی فرماندے نے جڑے شہید ہوئے نے نا انہاں تے سفید چادراں دے دیو. سفید چادراں دے دتیاں. میرے سونے نبی ایک صحابی کول گئے چادر لائی اے نبوت والے ریشم نال نرم ہتھاں دے نال نا گرد و غبار انج کر کے صاف کیتی نا تے سونے نبی نے خوشخبری دتی شہادت دی تے چادر دے دتی. صحابہ کہندے نے اسی اپنی اکھاں دے نال اے منظر ویکھ رہے ہیں. تے جیڑا او چند دن پہلے مسلمان ہویا سی نا جدو وہ بھی شہید ہو گیا. کنے نصیباں والا سی یار. ادھر کلمہ پڑھیا سونے نبی دا دیدار کیتا تو ادھر اللہ نے شہادت بھی دے دیتی. جدو ان دی واری آئی نا تے آقا نے چادر ہٹائی نا تے فوراً چادر دے دیتی. صحابہ بڑے حیران. اللہ دے محبوب پیغمبر اس گل دی سمجھ نہیں آئی. اللہ نے اس بندے دی او ادا جڑا کہندا سی اللہ دے سونے نبی اگر میں کلمہ پڑھ لواں او انیاں خوبصورت حوراں مینوں ہی ملن گیاں. اللہ مسکرائے ہون گے. اللہ نوں یہ ادا کنی کہ چنگی لگی ہوے گی. صحابہ کہندے نے سونے نبی نے چادر پاک اُتے دے دتی. اسی سوال کیتا یا رسول اللہ پہلے جڑے صحابہ انہاں نال بڑا پیار بڑی محبت خوشخبری بھی دیتی یہ چادر ہٹائیے فوراً اُتے دے دیتی. میرے سونے نبی بھی مسکرائے کہندے نے میرے ساتھیو جدو انہیں کلمہ پڑھا سی جدو میں جنت دا ذکر کیتا جدو حوراں دیاں گلاں آئیاں سننا یہ دنگ رہ گیا. یکدم بولیا اللہ دے سونے نبی مینوں بھی حوراں ملن گیاں. اللہ نو یہ دا انی پسند آئیے. ادھروں شہادت ملی ہے ادھروں اللہ نے آسمانہ تو جنت چو دو حوراں ہونے ہی اندے کول بھیج دیتیاں نے. اللہ یا اللہ اسی بڑے گنہگار
اللہ جے اسی زندگی دی ویڈیو چلا کے اپنی زندگی دا ریکارڈ چیک کر لئیے نا کی کچھ نہیں کیتا تے اللہ دی عزت دی قسم اٹھا کے کہنا سانو اپنے آپ نو شرم آوے گی انہیں گناہ کیتے اس رب دیاں انہیں نافرمانیاں کیتیاں لیکن اس رب نے نا عیباں تے پردہ پایا عیباں تے پردہ پایا اللہ ہاتھ بن کے سوال ہے جی میں دنیا تے عیباں تے پردہ پایا ہی میدان محشر والے دن بھی عیباں تے پردہ پا کے اللہ کو دعا ہے اللہ میں نے تسانو اپنی اصلاح کرن دی توفیق عطا فرمائے سبحان ربک رب العزت عما یصفون وسلام علی المرسلین والحمدللہ رب العالمین